زندگی کو بیان کیتے پہلے بندے تو گھن کے آخری بندے تک کوئی بندہ ہی ہو جا کوئی نہیں جانے اکھی وسطے نہ پیوں کان واللہ بعید المدا خدا دی قسم علی بڑے دور اندیش ہن شدید القوا مضبوط اعصاب دے مالک ہن یقول فصلا ویحکم عدلا علی امیر المؤمنین دے گال آخری گال ہوندی ہے فیصلہ کریں دے ہن تو اٹل فیصلہ کریں دے ہن علی امیر المؤمنین دے فیصلے پتھر دی لکیر ہیں کئی اشر علی امیر المؤمنین دے فیصلے دے پڑھے ہوئے سکتے یحکم عدلا یقول فصلا ویحکم عدلا یتفجر العلم من جوانبہ علی دی محفل علم دی محفل ہوتی ہے علی دی محفل دے وچ علم دے چشمے پھٹتے ہیں یتفجر العلم من جوانبہ وتنطف الحکمت من نواحیہ علی دی محفل دے اندر حکمت دے دانائی دی بارش تھی دی تنطف الحکمت من نواحیہ یستوحش من الدنیا وزہرتها علی امیر المؤمنین کو نفرت ہے تو دنیا تو نفرت کریں دے ہاں دنیا دی رنگینی تو نفرت کریں دے ہاں وَيَسْتَعْنِسُ بِاللَّيْلِ وَوَحْشَتِهِ پسند ہن رات دی تاریکی علی امیر المؤمنین کو پسند ہے جو یہ رات دی تاریکی دے اندر رب دے نال راز و نیاز کی توجہ سکتا یستانس باللیل و وحشته کان واللہ غزیر العبرہ بات قسم چاہتی ہے آدھے خدا دی قسم یاد رہے جو کتھا کڑا بیان کریں دے حاکم شام دے سامنے کڑا بیان کریں دے دربار دے اندر بیان کھڑا کریں دے حکومت دے سامنے کھڑا بیان کریں دے علی امیر المؤمنین دی عزت کھڑا بیان کریں دے کان واللہ غزیر العبرہ خدا دی قسم ادھے علی دے اکھیں خوش کو کوئی نہ تھے جہاں علی دے اکھیں بس دے رہے ہیں خوف خدا تو کان واللہ غزیر العبرہ طویل الفکرہ علی دراز سوچ دے مالک ہیں طویل فکر کریں دے ہیں طویل الفکر یقلب کفہ ویخاطب نفسہ ویناجی ربہ اپنے ہاتھ کو ہلے دے رہے دے ہیں اپنے آپ دے نال مخاطب تھے دے ہیں اپنے رب دے نال مناجات کرے دے یہ علی امیر المؤمنین دی سیرت کھڑا بیان کریں وقت بیان کریں دے یعجبہ من اللباس ما خشنا ومن الطعام ما جشب کھردرا لباس علی امیر المؤمنین کو سخت دے کھردرا لباس پسند ومن الطعام ما جشب کھانا کڑا پسند کریں دے ومن الطعام ما جشب کان فینا کا احدنا آدھے جنا سارے درمیان بیٹھے ہوندے ہیں نا علی جنا سارے درمیان بہندے ہیں ایمیں لگتا ہے سادے بچو ہیں کان فینا کا احدنا سارے نال سادے تھی دے بہندے ہیں یدنینا اذا اتینا ہو جنا پر رہے گنے اوہا نا علی امیر المؤمنین سا کو اپنے نال بلہندے ہیں قریب بلہندے ہیں یدنینا اذا اتینا ہو وَيُجِيبُنَا اِذَا سَأَلْنَاهُ جدہ کوئی سوال پوچھو ہاں کوئی گال پوچھو ہاں علی امیر المؤمنین رکیں دے کوئی نہ ہن ٹکیں دے کوئی نہ ہن بلکہ جواب دے دے یُجِيبُنَا اِذَا سَأَلْنَاهُ اگلی گال بڑی عجیب کی تھی ادھے وَكُنَّا مَعَ دُنُوِّهِ مِنَّا وَقُرْبِنَا مِنْهُ علی امیر المؤمنین بلہیں دے تہن سا کو اپنے نال بلہیں دے او سارے نال ہوندے اسا ہونے دے قریب ہو گیا اسے لیکن لا نکلمہ لحیبتہ اسا علی دے روب دی وجہ تو علی دے دبدبے دی وجہ تو اسا علی دے نال سوکھا بول کو نہ سکتے ہاں ولا نرفع اعیننا الیہ لعظمتہ ادھے اسا علی امیر المؤمنین دے روح انور دا دیدار کو نہ کر سکتے ہاں علی دی عظمت دی وجہ تو علی دے جلال دی وجہ تو فَإِن تَبَسَّمَا فعن مثل اللؤلؤ المنظوم میں بغیر تشریح دے ترجمے نال گزرتا ہونا فَإِن تَبَسَّمَا فعن مثل اللؤلؤ المنظوم ذرا رہ دے جنا علی مسکراب ہوئے ہانا ایمیں لگتا ہاں جی میں چمک دے ہوئے موتی ہوئے
فَإِن تَبَسَّمَا فَعَن مِثْلِ اللُّؤْلُؤِ الْمَنْضُونِ يُعَظِّمُ أَهْلَ الدِّينِ دین والے دی عزت کرے دے ہن، نماز والے دی عزت کرے دے ہن، قرآن والے دی عزت کرے دے ہن، مذہب دی خدمت کرنے والے دی عزت کرے دے ہن، نیک لوگ دی علی امیر المؤمنین عزت کرے دے ہن۔ وَيُحِبُّ الْمَسَاكِينَ غریب دے نال مسکین دے نال علی کو پیار ہا۔ وَيُحِبُّ الْمَسَاكِينَ لا يَطْمَعُ الْقَوِيُّ فِي بَاطِلِهِ ادھے جڑے طاقتور ہیں نا، دولت والے، جاگیر والے، اقتدار والے، وہ اپنے طاقت دی وجہ تو، اقتدار دی وجہ تو انہیں کو تمہ کوئی نہ ہونا جو ساری طاقت کو دیکھتے علی سارے حق کے فیصلہ چکرے سے۔ لا يطمع القوی فی باطلہ جڑے طاقتور ہیں اپنے طاقت دی وجہ تو تم لا ییأس الضعیف عن عدلہ جڑے کمزور ہیں وہ علی دی عدالت تو مایوس کوئی نہ ہیں، انہیں کوئی امید ہوندی ہے جیسا ہوں بے شک کمزور، مسکین ہوں، غریب ہوں، تنگ دست ہوں، فقر و فاقہ دی زندگی ہے، لیکن علی تو مایوس کوئی نہ ہوندے ہیں۔ لا ییأس الضعیف عن عدلہ۔ بس اگلی گال دو تھے قسم دوبارہ چاہتی ہے اللہ کو گواہ کہتے ہیں ادھے انی اشہد باللہ میں اللہ کو گواہ کر دیا تھا لقد رأیتہ فی بعض مواقفہ میں ادھے بعض مقامات دوتے علی امیر المؤمنین کو اپنے اکھی دنال لٹھے وہو قائم فی محرابہ علی امیر المؤمنین کی تھے محراب مسجد دے اندر قابض علی لحیتہ اپنے ریش اقدس دوتے ہاتھ رکھیا ہویا انہیں یہ سے سید شریف رضی نے نہج البلاغہ دے اندر لکھی قابض علی لحیتہ یتململ تململ السلیم محراب مسجد دے اندر اپنے ریش اقدس دوتے ہاتھ رکھ کے اللہ دی بارگاہ دے وچ تواضع دے نال انکساری دے نال ضرار آدھے میں ڈٹھے علی ایویں تڑپ دے جی میں ناگ دے ننگے تڑپ دے وَيَبْكِ بُقَاءَ الْحَزِينَ دکھے دکھے وین کریں دن کیا آدن ادھے یہ جن دکھے وینن کا ان الان اسمعہ ایویں لگ دے علی دے ترونجر دے بعد علی دی آواز میں نے کرنے تو غیب کو نہیں تھی ایویں لگ دے جو ہون بھی میں نے کرنے دے وہ آواز موجود ہے ذرا رہا دے میں سنیے جو علی امیر المؤمنین آہد بین یا دنیا الیک انی دنیا میں تو دور تھی وائیں میں تو دور تھی وائیں اب بھی تعرضتی ام الی تشبکتی دنیا تے کو اپنے آپ کو پیش کرنے دے واسطے فقط علی دے دروازہ ملیے تے کو شوق فقط علی دے گھن آئے قد طلقتو کے سلاسا فرمائے میں تے کو 3 طلاق دے چکا لا رجعت لی فیہا 3 طلاق کے بعد رجوع ممکن ہی کوئی فعیشو کے قصیر وعملو کے حقیر وخطرو کے یسیر فرمائے دنیا تیرے وچ آسائشہ تو بہت تھوڑی ہیں تیرے وچ آرزواں تو بہت لمبیا ہیں تیرے وچ خطرات تا قدم قدم نے ہوتے موجود ہیں آہن آہ من قلت الزاد کون آہدہ کھڑے علی جڑا عبادت گزار ہے جڑا شب زندہ دار ہے جڑے بارے نبی کونین نے ارشاد فرمائے ضربت علی یوم الخندق افضل من عبادت الثقلین خندق والے دیوار علی دی ہکا ضربت ثقلین دی بند